أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ ہما قسم دی حمد و ثنا کبریائی بڑائی تعریفہ حمدہ ثنا و کبریائیاں بڑائیاں اللہ کم الحاکمین رب کائنات ذوالجلال والاکرام دی ذات بابرکات کے لیے انگنت بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ کے لیے رحمت اور بخشش دی دعا اصحاب رسول آل رسول اہل بیت تابعین ائمہ کرام محدثین اور بزرگان دین کے لیے۔ حضرات، رمضان المبارک دا چوتھا جمعۃ المبارک اللہ کو دعا ہے کہ اللہ رب العالمین ہون تک جو بھی اسی نیکی دے کام کیتے نے اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اللہ اپنا قرب نصیب فرما دے، اور رمضان دے جڑے چند دن باقی نے اللہ تعالی ایسیاں نیکیاں کرن دی توفیق عطا فرما دے جنہاں نال رب خوش ہو کے اللہ سانو اپنے نزدیک کر لوے۔ حضرات، دنیا دے اندر اللہ رب العالمین نے نبیاں نو رسولاں نو بھیجیا، اور پھر بعض نبیاں نو اللہ تعالیٰ نے کتاباں عطا فرمائیاں، صحیفے عطا فرمائے۔ نبیاں دا بھیجنا اور کتاباں دا آسماناں تو نازل فرمانا، ایدہ مقصد خلاصہ کی ہے کہ لوگانو غیران کو ہٹا کے تے اللہ دے قریب کرنا۔
لوگاں نو دنیا دے لالچ تو ہٹا کے اللہ رب العالمین دے نزدیک کرنا، اللہ دے قرب وچ لے کے آنا، اللہ دے قریب کرنا، اے مقصد ہے جس مقصد واسطے انبیاء کرام آئے اور پھر آخری نبی بھی آئے۔ آج آخری نبی دی امت اس مقصد کو پیچھے ہٹ گئی، اسی اللہ کو دور نکل گئے، بعید ہو گئے، بکھر گئے اللہ رب العالمین کو۔ اس بات دی ضرورت ہے کہ اسی اللہ رب العالمین دے قریب آئیے، اللہ رب العالمین دے نزدیک آئیے، اللہ دا قرب اسی حاصل کریے، اور پھر جدو اللہ یہ نصیب فرما دے پھر صحیح کتاب و سنت دے مطابق لوگاں نو اس بات دی دعوت دئیے کہ لوگو اللہ دے قریب آؤ، اللہ دے نزدیک آؤ، اللہ دا قرب حاصل کرو۔ حضرات، اللہ تعالی بہت حد درجے نالوں زیادہ اپنے بندیاں تے رحمت کرنے والا ہے، اپنے بندیاں تے شفقت کرنے والا ہے کہ اللہ رب العالمین بندیاں دے قریب ہے، لیکن بندے انسان بندے وہ کی اللہ کو دور ہو رہے ہیں، لیکن اللہ رب العالمین اپنے بندے دے قریب آنا چاہتا ہے، اور اللہ بھی چاہتا ہے کہ بندہ بھی میرے قریب آ جائے، اور جیڑا بندہ اللہ دے قریب آ جاتا ہے، اللہ دا قرب پا لیندا ہے، اللہ دے نزدیکی پا لیندا ہے، پھر اللہ تعالیٰ انسان دیاں سوچاں نالوں ود کے انہوں نوازدا ہے، سوچاں نالوں ود کے اللہ رب العالمین عطا فرماندے نے انسان نوں جیڑا بندہ اللہ رب العالمین دا قرب پا لیندا ہے۔ اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، یہ میرے بارے دے اندر جدوں بھی تانوں پوچھنا انہاں نوں دس دیو اللہ تہاڈا بڑا نیڑے ہے، بڑا قریب ہے اللہ رب العالمین تہاڈے، اللہ رب العالمین بالکل تہاڈے نزدیک ہے، اللہ رب العالمین قریب ہے۔ اور دوسری آیت جتھے اللہ رب العالمین نے ذکر کیتا ہے کہ اللہ قریب ہے، حضرت صالح علیہ السلام نے جدو اپنی قوم نو خطاب کیتا نا تو فرماتے یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ ہوا انشاکم فی من الارض واستعمرکم فیہا فاستغفروہ وتوبوا الیہ ان ربی قریب مجیب۔ صالح علیہ السلام فرماتے نے اے میری قوم اللہ دی عبادت کرو، او دے سوا تہاڈا کوئی معبود نہیں، کوئی عبادت دے لائق نہیں، اس اللہ نے تانوں زمین وچوں پیدا کیتا، زمین دے اندر ہی تانوں آباد فرما دیتا، اس اللہ کلو استغفار کرو، او دی طرف رجوع کرو، ان ربی بے شک جڑا میرا رب ہے قریب انتہائی قریب، یعنی اللہ رب العالمین بندیاں دے قریب ہے، قریب ہوندا ہے، قریب آندا ہے، لیکن بندے ایسے نے بد نصیب کہ اللہ کولوں دور دوڑ دے نے، اللہ رب العالمین دے نزدیک نہیں آندے، اللہ رب العالمین کولوں دور ہو رہے نے، اللہ دا قرب نہیں حاصل کر دے۔ اللہ دی قربت، اللہ دی قرابت، اللہ رب العالمین دا قرب، اللہ دی نزدیکی، اللہ دے نیڑے ہونا یا اللہ دا نیڑے ہونا، یہ دو قسم دا، ایک ہے گی قربت عام کہ ہر بندے نو قربت حاصل ہے اللہ رب العالمین دی، کہ ہر بندہ اللہ رب العالمین دے علم تو باہر نہیں، اللہ اپنے سماں دے لحاظ نال، اپنے علم دے لحاظ نال، اپنی بصارت دے لحاظ نال ہر بندے دے قریب ہے، ہر چیز دی اللہ رب العالمین قریب ہے، بندے دی کوئی بھی حرکت اللہ کولوں اوجل نہیں، کوئی بھی ودا قدم اللہ رب العالمین کو اوجل نہیں، کوئی بھی ودی حرکت اللہ رب العالمین دی گرفت تو دور نہیں، اللہ سے اللہ دی دسترس تو دور نہیں، اللہ رب العالمین اپنے علم دے لحاظ نال، اپنے سنن دے لحاظ نال، دیکھن دے لحاظ نال ہر بندے دے قریب ہے، تے اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، ایک قربت عامہ ہے کہ اللہ تعالیٰ تہاڈی شاہ رگ نالوں بھی تہاڈے نزدیک ہے۔ اے جڑی قربت ہے مسلمان دے بھی اللہ قریب ہے، کافر دے بھی اللہ قریب ہے،
اللہ ہر بندے دے شاہ رگ نالوں بھی زیادہ قریب ہے. یہ قربت عام ہے. انسان یہ نہ سمجھے میں بے شتر محاج جڑا وہ پھردا رہا مینوں کوئی پوچھن والا نہیں کوئی دیکھن والا نہیں. اللہ فرماندے بندیا کتھے جائیں گا تیری شاہ رگ جویں اودے کولوں تو نہیں دوڑ سکدا. اگر اینوں دور کرنا چاہے اینوں کٹ داویں تیری زندگی ختم ہو جائے گی. تو میرے کولوں دور ہو کیویں ہو سکدا جے شاہ رگ کولوں دور نہیں ہو سکدا. اور دوسری قربت ہے قربت خاصہ. قربت خاصہ یہ خاص بندیاں نو اللہ رب العالمین عطا فرماندا ہے. جیڑے بندے اللہ رب العالمین دے خاص ہوندے نے اللہ رب العالمین انہاں نو قربت عطا فرماندا ہے. قربت عامہ کافر نال مسلمان دے نال بھی ایدا تذکرہ اللہ نے اور جگہ وچ فرمایا. سورہ واقعہ دے اندر اللہ فرماندے فلولا اذ بالغت الحلقوم وانتم حینئذ تنظرون ونحن اقرب الیہ منکم. اللہ فرماندے جدو کسی دا بندہ عزیز کوئی باپ ماں بیٹا بھائی فوت ہوندا ہے نا بے شک وہ کافر دا ہوئے یا مسلمان دا ہوئے وہ سارے جی وہ کول بیٹھے ہوندے نے وہ دی موت دا وقت ہو جاندا. اللہ فرماندے جدو وہ دی جان ہنسلی تے آ جاندی ہے نا وہ دا گھڑو بجنا شروع ہو جاندا ہے. اللہ فرماندے تسی وہ دے آسے پاسے بیٹھے ہوندے نے. اللہ فرماندے تواڈے نالوں زیادہ میں وہ دے قریب ہوں. مرن والا جڑا بندہ ہے اللہ فرماتے تسی وہ دے آسے پاسے بیٹھے جے کول بیٹھے وہ دی چار پائی تے بیٹھے جے لیکن تواڈے نالوں زیادہ میں وہ دے قریب ہوں. ایک قربت عامہ دے اندر شامل ہوندا ہے. قربت خاصہ کی ہے کہ انسان اللہ تے ایمان لے آوے رسولہ تے ایمان لے آوے اور نیک عمل کر کے اللہ رب العالمین دا مقرب بنے. اپنے آپ کو اللہ رب العالمین دے ہاں مقربین دے اندر شامل کر لوے. ایک ہی ہے تقرب خاصہ ہے قربت خاصہ ہے خاص قربت ہے. اور ایک ہی قربت دے بارے دے اندر انشاءاللہ اس مختصر وقت دے اندر اسی گفتگو کران گے سماعت کران گے اور جناب والا سناواں گے تاکہ اللہ رب العالمین سانوں بھی ایسی قربت نصیب فرما دے. اللہ رب العالمین نے اس بات کا تذکرہ بھی اپنے قرآن کے اندر ارشاد فرمایا کہ بندے جدوں اللہ دے قریب ہوندے نے نیک اعمال کردے نے صالح اعمال کردے نے اور اللہ رب العالمین دی محبت رکھدیاں ہویا ایمان رکھدیاں ہویا اللہ دا شوق کردیاں ہویا اللہ دے حکماں دے اوتے عمل کردے نے اللہ رب العالمین دی اطاعت فرما برداری کردے نے اللہ رو راضی کرن والے عمل کردے نے تے اللہ رب العالمین انہاں انہاں نو اپنے قریب کر دیندا ہے. اللہ انہاں دے ہاتھ اٹھے ہوئے خالی نہیں موڑدا. اللہ انہاں دی زبان وچوں نکلی ہوئی دعاواں نو اسی طرح پورا کر دیندا. جدو انسان نو اللہ دی اطاعت دے نال قربت حاصل ہو جائے اللہ رب العالمین دا قرب جدو نصیب ہو جاوے پھر اللہ رب العالمین دی خاص مدد کردا ہے. او دی پریشانیاں دور کردا ہے. اللہ رب العالمین دکھ دور کردے نے. اللہ او دی نصرت مدد واسطے او دی تائید واسطے اللہ رب العالمین آسمان تو نورانی فرشتے بھی نازل فرما دے. جدو انسان نو ایک خاص قربت حاصل ہو جاندی ہے رب العالمین دا قرآن اللہ رب العالمین فرما رہے نے والسابقون السابقون اولئک المقربون. اللہ نے فرمایا نیکیاں دے اندر ایک دوجے کو ود کے نیکی کرنے والے لوگ یہ ہوئی لوگ نے اللہ دے مقرب اللہ دے قریبی اللہ دے قربت نو پان والے جڑے نیکی کرنے والے نے. اس مسئلے نے واضح کر دیتا کہ جیڑا بندہ نیکی کردا ہے صالح عمل کردا ہے حرام چھڑ کے گناہ چھڑ کے اللہ رب العالمین دے احکامات تے عمل کردا ہے اللہ دی اطاعت کردا ہے اللہ دے رسولہ دی اطاعت کردا ہے اللہ رب العالمین اونوں مقربین دے اندر لکھ دیندے. اے بندہ اللہ رب العالمین دا مقرب بن جاندا ہے اللہ رب العالمین دا چہیتا بن جاندا ہے اللہ دے نزدیک چلیا جاندا ہے اللہ دی قربت اینوں نصیب ہو جاندی ہے. جدو اللہ رب العالمین نے سیدہ مریم علیہ السلام نو بیٹا عطا فرمایا نا تو اتھے بھی اللہ رب العالمین نے دسیا کہ تیرا بیٹا بڑے کمالات دا حامل ہوئے گا اور پھر یہ بھی صفت ہوئے گی کہ یہ مقربین دے اندر ہوئے گا. وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمْ إِنَّ اللَّهَ يُبَشِّرُكِ بِكَلِمَةٍ مِّنْهُ اسْمُهُ الْمَسِيحُ عِيسَى ابْنُ مَرْيَمَ وَجِيهًا فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ وَمِنَ الْمُقَرَّبِينَ. اللہ نے ارشاد فرمایا اے مریم
فرشتیاں نے کیا مریم اللہ رب العالمین تینوں خوشخبری دے رہا ہے ایک کلمے دی جڑا دنیا دے اندر بڑی عزت والا وقار والا ہوئے گا، آخرت دے اندر بڑی عزت وقار والا ہوئے گا، وَمِنَ الْمُقَرِّبِينَ، اور جڑے اللہ دے مقرب بندے نے انہاں دے اندر ہوئے، یعنی اللہ رب العالمین دی قربت خاص بندیاں نو ایک خاص قربت اللہ رب العالمین عطا فرماندے نے۔ اور پھر جدوں تو دنیا بنی ہے نا ادوں تو ہی دانا سمجھدار عقل مند جڑے شعور والے جڑے لوگ نے نا انہاں دی کوشش ہوندی ہے کہ اللہ دا قرب حاصل کریے، اللہ دی نزدیکی لئیے، اللہ دا قرب حاصل ہو جائے، اللہ نو مل لئیے، اللہ دا نزدیک ہو جائیے، اللہ نو پا لئیے، ایک کوشش ہوندی ہے، محنت کردے نے، تگو دو کردے نے، جنہاں نو عقل اللہ رب العالمین دتی ہوندی ہے، شعور دیتا ہوندا ہے، لیکن بعض ایسے نے کہ اللہ دا قرب تلاش کردیاں حد تو ود جاندے نے تے شرک کر لیندے نے تے بدعت کر لیندے نے۔ یہ تذکرہ اللہ نے قرآن دے اندر کیتا ہے۔ اللہ رب العالمین نے قرآن دے اندر ارشاد فرمایا اے مکے دے جڑے لوگ نے نا، کیونکہ شیطان اللہ رب العالمین نے جڑا پیدا فرمایا ہے یہ ازلاں تو شروع تو ہی شیطان جڑا ہے یہ دشمن ہے اس انسان دا۔ جدوں اپنی مرضی دے نال خود ساختہ طریقیاں دے نال انسان اللہ دی قربت نزدیکی تلاش کرن لگدا ہے نا، شیطان نوں پتہ چل جاندا ہے بھی ہنے شریعت تو ہٹ کے اللہ نو تلاش کر رہا، اللہ نو لب رہا، اللہ نو پانا چاہتا ہے تے اینو میں ہن گمراہی دی طرف لے کے آواں، پھر او دی انگلی پھڑ کے اونوں شرک دی طرف لے کے جاندا ہے، بدعت دی طرف لے کے جاندا ہے۔ جدوں انسان اپنا من مانی خود ساختہ طریقیاں دے نال اللہ دی قربت حاصل کرے گا، اللہ نے ارشاد فرمایا مکے والے لوگ اور عرب والے جڑے مشرک لوگ سی اللہ انہاں دے بارے فرمایا والذین اتخذوا من دونہ اولیاء، اللہ فرماتے نے انہاں لوگاں نے کی ہے اللہ دے علاوہ اولیاء پھڑ لے، مشکل کشا پھڑ لے، حاجت روا پھڑ لے، اللہ دے علاوہ بنا لے۔ جدوں نہ پوچھیا جاندا بھی ہاں تسی انہاں بتاں دی کیوں عبادت کردے جے، انہاں بزرگاں دی عبادت کیوں کردے جے، انہاں ٹھیریاں تے کیوں جاندے جے، انہاں آستانیاں تے کیوں جاندے نے، کیوں انہاں دی عبادت کردے نے، تے انہاں دا جواب کی ہوندا سی ما نعبدہم الا لیقربونا الی اللہ، اسی تاں انہاں آستانیاں تے جانے ہاں اے سانو اللہ دے قریب کر دے۔ یعنی خود ساختہ طریقے رستے اللہ دی قربت واسطے انہاں اتے جدو بندہ چلے گا تے شیطان انہوں شرک دی طرف لے جائے گا، شیطان و بدعت دی طرف لے جائے گا۔ اس بھی مسئلہ ساڑھے اس پاکستان دے اندر انڈیا دے اندر بنے ہیں، اسی خود ساختہ رستے تلاش کرنے ہیں، اسی کہنے اے نیک اللہ دے بندے نے، یہ اللہ دے بندے نے نیک، اللہ انہاں دی موڑدا نہیں تے انہاں کول جانا چاہیے تے انہاں دے ذریعے اللہ ملے گا، انہاں دے ذریعے اللہ تلاش کران گے، انہاں دے ذریعے اللہ دا قرب حاصل ہوئے گا۔ پھر اسی مزاراں تے بھی جانے ہیں، درباراں تے بھی جانے ہیں، آستانیاں تے بھی جانے ہیں، یعنی اسی وہ طریقے اختیار کرنے ہیں جڑے خود ساختہ نے، بناوٹی نے، اپنے بنائے ہوئے نے، لیکن میرے بھائیو انہاں دے نال اللہ نہیں ملے گا، اللہ دا قرب نہیں حاصل ہوئے گا، اللہ دی نزدیکی نہیں ہوئے گی، بلکہ انسان شرک دے اندر کھب جائے گا۔ ایک دے طریقہ انسان اپناندہ ہے، دوسرا انسان دی ایک غلط فہمی ہے کہ شاید جیڑا بہت زیادہ خوشحال ہے، جت کو بہت زیادہ مال ہے، جت کو بہت زیادہ اولاد ہے، وہ سمجھدا رب میرے تے راضی ہے کیونکہ میں صاحب مال ہاں، اللہ نے میں نے مال عطا فرمایا، رب راضی ہے تے اللہ مال عطا فرما رہا۔ وہ سمجھدا ہے کہ میں صاحب اولاد ہاں، میری اولاد زیادہ ہے، اللہ میرے تے راضی ہے تے انی مینوں اللہ رب العالمین نے اولاد دے دیتی ہے۔ یہ غلط فہمیاں نے کہ شاید میں اللہ دے نزدیک ہاں، اللہ دا قرب مینوں ملیا، اللہ رب العالمین دی کی قرابت مینوں مل گئی ہے، اللہ میرے تے راضی ہے، اللہ میرے تے خوش ہے، صرف مال دی وجہ تو، دولت دی زیادہ ہون دی وجہ تو، اولاد زیادہ ہون دی وجہ نال وہ سمجھدا ہے کہ میں اللہ دا تقرب حاصل کر لیا ہے۔ ایک بہت بڑی غلط فہمی ہے، اینو بھی اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر دور فرمایا۔ اللہ نے فرمایا قل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر، انہاں نوں دس دیو کسی دا رزق زیادہ کرنا کسی دا گھٹ کرنا اے میرے اللہ دے اختیار وچ ہے۔ اللہ جنوں چاہے زیادہ دے، جنوں چاہے گھٹ دے دے، ولیکن اکثر الناس لا یعلمون، لیکن اکثر اس بات تو لا علم نے۔ وما اموالکم ولا اولادکم باللتی تقربکم عندنا زلفا، اللہ فرماندے نے جیڑی چیز تانوں ساڈے نزدیک کرے گی نا، ساڈے قریب کرے گی، جیڑی چیز دے نال ساڈا قرب حاصل ہوئے گا، تقرب حاصل ہوئے گا، اللہ رب العالمین فرماندے او نہ تہاڈا مال ہے تے نہ تہاڈی اولاد۔
ਇਹਦੇ ਨਾਲ ਕੁਰਬਤ ਨਹੀਂ ਮਿਲਣੀ, ਇਹਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਦੀ ਨਜ਼ਦੀਕੀ ਔਰ ਕੁਰਬਤ ਤਕਰਬ ਨਹੀਂ ਮਿਲੇਗਾ, ਬਲਕਿ ਕਿਦਨਾ ਮਿਲੇਗਾ, ਇਲਾ ਮਨ ਆਮਨਾ وعامل صالحا, ہاں جڑا ایمان لے آئے گا, نیک عمل کرے گا, فاولئک لهم جزاء الضعف بما عملوا وهم فی الغرفات آمنون, انہاں لوگاں نوں اللہ دا قربت ملنی, مال نال نہیں, اولاد نال نہیں. اور میرے بھائی اس ایت نو پلے بن لو, اپنے نال لے جو, اس غلط فہمی نو نکال دو کہ میں خوشحال ہاں, مالدار ہاں, دولت مند ہاں, اولاد والا, صاحب اولاد ہاں, اللہ میرے تے راضی ہے, اللہ دا مینوں تکرم مل گیا, اللہ دی قربت مل گئی ہے. اللہ نے فرمایا بھی غلط فہمی ہے. جیڑا ایمان والا اور جنہ زیادہ نیکی دے عمل کرنے والا اے اللہ رب العالمین دے قریب ہوئے گا, اے اللہ رب العالمین دا تقرب حاصل کرے گا. ساری گفتگو دا خلاصہ کی ہے کہ خود ساختہ طریقیاں دے نال اللہ رب العالمین دا قرب تلاش نہیں کرنا, اور یہ بھی نہیں سمجھنا کہ اللہ دا قرب انہوں حاصل ہے جد کو مال ہے, جد کو دولت ہے. یہ ساریاں چالاں شیطان دیاں چالاں نے. شیطان انسان واسطے چاہتا ہے کہ اللہ دے نزدیک نہ ہوئے, یہ مقرب نہ بنے. آؤ اسی ہن دیکھنا ہے کہ اللہ دے مقرب اسی کیویں بناں گے, کیڑے طریقے اپناواں گے. اسی اس ہستی کو پوچھاں گے جنہاں نو اللہ رب العالمین دا بہت زیادہ قرب حاصل ہے, جنہاں انہاں نو اللہ دا قرب حاصل ہے نا, کوئی نبی بھی قرب حاصل نہیں کر سکے. اور کون نے؟ محمد کریم صلی اللہ علیہ وسلم, امام المقربین. جڑے مقرب لوگ ہیں انہاں سارے دے امام, سارے دے پیشوا سیدنا ابراہیم علیہ السلام. اللہ نے فرمایا تو تانوں ساری کائنات واسطے جڑے لوگ ایتھے رہندے نے اسی تانوں سارے دا امام بنا دیتا ہے. تو انہاں دا مقام کی ہے؟ 7ویں آسمان تے اللہ نے بٹھایا بیت المعمور دے کول, تے جدوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم معراج تے گئے نا, آپ 7ویں آسمان تو اوتے چلے گئے. سب تو زیادہ قربت حاصل کرنے والے اللہ رب العالمین دی اور محمد کریم صلی اللہ علیہ وسلم نے. لیکن ساڑی بدقسمتی یہ ہے کہ اسی اللہ دی طرفوں منتخب کیتا ہوا رستہ, نبی دی طرفوں منتخب کیتا ہوا جڑا رستہ ہے اللہ دی قربت والا, تقرب والا, اسی انہوں لین واسطے تیار نہیں. اسی خود ساختہ رستے تلاش کرنے واسطے تیار ہو جاندے. سانو نہ اللہ دا دسیا ہوا رستہ چنگا لگتا ہے, نہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا رستہ دسیا ہوا چلنا چنگا لگتا ہے کہ اے کرو گے تے اللہ دا تقرب حاصل ہوئے گا, اللہ دی نزدیکی حاصل ہوئے گی. آج انشاءاللہ میں کوشش کراں گا کہ اس مختصر وقت دے اندر 5 ایسے عمل بیان کرنا جنہاں دے بارے دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے اقرب الی اللہ, کہ سب تو زیادہ اللہ دے قریب اے بندہ جڑا اے عمل کرے, سب تو زیادہ قریب اے بندہ جڑا اے عمل کرے گا. اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. اللہ رب العالمین نے ارشاد فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم, یہ دنیا کے نات دے لوگ تواڈے کولوں میرے بارے دے اندر سوال کر دے نے, رب دے بارے دے اندر سوال کر دے نے. اے میرے محبوب جی انہاں نوں دس دیو نا تہاڈا رب تواڈے بڑا قریب ہے لا. ہن انسانو تسی اللہ رب العالمین دا قرب حاصل کرنا ہے, تسی اللہ دے نزدیک آنا ہے. اللہ تے تواڈے بڑے قریب نے لا, اللہ تواڈے بڑے نزدیک نے لا. تسی اللہ کولوں دور جا رہے جے, تسی اللہ کولوں پیچھے ہٹ رہے جے, تسی اللہ دے قریب نہیں آنا چاہندے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے دنیا کے نات دے لوگو وما تقرب الی عبدی, انہوں حدیث قدسی کیا جاندہ ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے کہ اللہ تعالیٰ عباد فرما رہے آئے لا, یہ قرآن دے نہیں کہ بلکہ قرآن نہیں ہندہ نہیں حدیث ہی ہندی ہے, لیکن الفاظ اللہ رب العالمین دی طرف ہندے نے وما تقرب الی عبدی بشیء احب
इलैया। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने इंसान मेरी इबादत करके मेरा कुर्ब तलाश करना चाहता है, मेरे करीब होना चाहता है, मेरी इबादतों विचों किसी भी इबादत नूं पकड़ लेंदा है, ओहदे नाल मेरे नज़दीक होना चाहता है। अल्लाह रब्बुल आलमीन ने इरशाद फरमाया अहब्बा इलैया, लेकिन सब तो ज्यादा जिहड़ी प्यारी इबादत है जिहदे नाल मेरी कुर्बत मिलेगी, मेरी नज़दीकी मिलेगी, वो केड़ी इबादत है? ला मिम्मा फ़तरज़तु अलैहि, वो इबादत जिहड़ी बंदे उत्ते मैं फर्ज कर दी है, जेड़े मैं फराइज आयद कर दिते ने, जब तक फराइज नू नहीं अदा करेगा मेरी कुर्बत नहीं मिलेगी, मेरी नज़दीकी नहीं मिलेगी, मेरे करीब नहीं आ सकेगा। हजरात फर्ज करियां चीज़ां ने, अल्लाह रब्बुल आलमीन ने नमाज नू फर्ज कर दिता, अल्लाह ने ज़कात नू फर्ज कर दिता, अल्लाह ने हज नू फर्ज कर दिता, अल्लाह ने रमज़ान दे रोज़ियां नू फर्ज कर दिता। अल्लाह ने फरमाया फराइज नू अदा करके जिन्ना मेरे बंदे एक बंदा करीब हुंदा है, कोई भी ऐसी इबादत नहीं कि जिहदे जरिए मेरे करीब आ सके। सब तो पहला अमल केड़ा कि फराइज नू अदा किया जाए, 5 वक्त की नमाज की पाबंदी अख्तियार की जाए। अगर असी अल्लाह दा कुर्ब चाहते हैं, असी जाने कबरां ते की है अल्लाह दा वली है, अल्लाह दा करीबी है, अल्लाह दा दोस्त है, लेकिन असी कभी ये गौर नहीं किया कि अल्लाह दा वली बनया किदां। सानू उस रस्ते नूं अपनाना चाहिए। असी अगर इनू अल्लाह दा वली समझने आ ते नमाज़ां दा पाबंद सी, फराइज दा पाबंद सी। फराइज नालों बढ़ के कोई ऐसा अमल नहीं कि जिन्हों इंसान अदा करे कि अल्लाह दे करीब हो जाए। अल्लाह दे नबी फरमाते ने सब तो ज्यादा अल्लाह दे करीब वो बंदा है जेड़े अल्लाह रब्बुल आलमीन दे फराइज नूं अदा करदा है। वमा यज़ालु अब्दी यतकर्रबु इलैया बिन्नवाफिली हत्ता उहिब्बहु। फराइज तो बाद अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, अल्लाह खुद इरशाद फरमा रहे ने हमेशा बंदा नफल अदा करदा है, नफल भी कसरत दे नाल पढ़दा है, नफल दी पाबंदी अख्तियार करदा है। फराइज तो बाद नफल दी पाबंदी अख्तियार करदा है, फर्ज़ां दी पाबंदी करदा है, नफलां दी पाबंदी करदा है। मेरे अमीरा सुबह दे फर्ज भी पढ़दा ते सुन्नतां भी पढ़दा, नफल दे अंदर आंदा है। जोर दियां सुन्नतां भी पढ़दा ते फर्ज भी पढ़दा। फर्जा तो इलावा जिहड़ियां पहलियां ते बाद वालियां सुन्नतां ने ये नफल दे अंदर शामिल है। असर तो पहले जिहड़े सुन्नतां पढ़ने आ ये भी नफली इबादत है ना। फर्ज दी भी पाबंदी करदा ते नफल दी पाबंदी करदा। मगरब दे 3 फर्ज ने इहदी भी पाबंदी करदा ते उस तो बाद जिहड़े पढ़दा है ना 2 रकअतां इहदी भी पाबंदी करदा है, नफल हो गया। ईशा दी नमाज पढ़दा है उहदे तो बाद ते पहले भी नफल पढ़दा है ना। ये नफल दी पाबंदी कर रहे हैं, फर्ज दी पाबंदी कर रहे हैं। जो जनाबे वाला चाशत का वक्त आंदा है इशराक की पाबंदी कर रहे हैं, तहज्जुद का जो वेला आंदा है तहज्जुद की पाबंदी कर रहे हैं। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने जेड़ा बंदा मेरी कुर्बत चाहता है उन्होंने चाहिए फराइज की पाबंदी करे, नफलों के नाल मुहब्बत करे। आओ जरा ये तो मैं नमाज के बारे बयान कर रही हाँ। एक बंदे नूं अल्लाह ने माल अता फरमाया, दौलत अता फरमाई है, उहदे ते ज़कात फर्ज हो गई, वो पाबंदी अख्तियार करदा, हर साल उसकी ज़कात करदा अपने माल विचों। फिर नफली इबादत भी करदा, सखावत भी करदा, सदका भी कर रहा, खैरात भी कर रहा है, ज़कात तो हट के भी दे रहा है, सारा इहदा नफली सदका है ना। अल्लाह रब्बुल आलमीन ने हज नूं फर्ज कीता है, इस बंदे ते हर हज फर्ज हो गया। इन्हें पाबंदी दे नाल जाके हज कीता, फिर बाद दे अंदर की करदा है उमरे अदा कर रहा। उमरा नफली है, हज फर्ज है। आज साड़ा तरीका कार की बन रहा, हर साल असी उमरे ते जा रहे हैं ते हज नहीं करते, हालांकि उमरा नफल ते हज फर्ज है। फर्ज नूं छड्ड रहे हैं। सब तो पहला अमल केड़ा अल्लाह दे कुर्बत दा, अल्लाह दी नजदीकी दा सब तो अमल क्या फर्ज नूं अदा करना, नफल बाद दे अंदर। हर साल उमरा करांगे, जिन्ने उमरे कर ले इतने पैसा लाया वो सारा पैसा इकट्ठा करके एक हाजी कर लैंदा ना, ये तो अदा हो जाना सी, ये कोई बोझ नहीं सी रहना। ये जिन्ने मर्जी उमरे करी जावे, लेकिन ये बोझ जिहड़ा फर्ज दा हज दा ना वो इहदे सिर दे उत्ते अजे बाकी। जिहड़ा बंदा फर्ज नहीं पढ़ता वो नफल भी कबूल नहीं। इस वास्ते मेरे भाई जिनको दौलत है, माल है, पैसा उतों तक पहुंचने का ज़्यादा राह खर्चा मौजूद है, वापस आने का खर्चा मौजूद है, वो हज फर्ज है।
ایویں عمرے نہ کری جاوے، حج نو ادا کرے، پہلے فریضے نو ادا کرے، فرض سر تو لا لوے، ہاں پھر شوق نال نفل کری جائے، عمرے کری جائے، انشاءاللہ فرض دی پابندی کرن تو بعد نفل دے نال شوق رکھے گا، عمرے کرے گا، اللہ رب العالمین دا تقرب ملے گا۔ رمضان دے روزے آگے انہاں دی پابندی اختیار کیتی، رمضان گزر گیا پھر بھی شوق نال نفلی روزے رکھی جا رہے ہیں، سوموار دا رکھدا ہے، جمعرات دا رکھدا ہے، جناب اللہ چاندنی راتاں جڑیاں نے 13 14 15 تاریخ چاندی اے دے روزے رکھدا ہے، یعنی نفل دی روزے نہ شوق ہے، جذبہ ہے، محبت ہے، فرضی روزیاں نو بھی ادا کیتا ہے۔ اللہ فرماندے نے فرائض نو ادا کرنا اور نفل نو ادا کرنا شوق نال پابندی دے نال، اے دو عمل تسی کر لوے، اللہ فرماندے نے تسی میرے مقربین دے اندر شامل ہو جاؤ۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ حضرات دو عمل میں پیش کر چکیا، ایک کی یہ فرضاں نو ادا کرنا، دوسرا کی یہ نفلاں نو ادا کرنا، شوق دے نال پابندی دے نال، انہاں دے نال اللہ رب العالمین دا قرب حاصل ہوندا ہے۔ اور دوسری بات میں عرض کرانا، اللہ رب العالمین جدوں رات دا پچھلا پہر آ جاندا ہے لا آسمان نے دنیا تے اللہ رب العالمین تشریف لے آندے نے لا میرے ابیرا اللہ دے پہلے کہہ رہے ہیں انی قریب، میں تواڈے بڑا قریب ہے، بڑا کول وانا، حالانکہ اللہ عرش تے بیٹھا ہے پھر بھی اللہ کہہ رہا میں تواڈے قریب ہاں۔ بندے تو میرے قریب کیوں نہیں آنا چاہتا، میرے نزدیک کیوں نہیں ہونا چاہتا؟ آ دیکھ اللہ دی رحمت کنی ہے کہ کس حد درجے دی رحمت موجود ہے نا۔ اللہ فرماتے نے جدو پچھلا پیر رات آ جاندا ہے نا، سحری دا ٹائم ہو جاندا ہے، اللہ عرش نو چھڈ کے آسمان دنیا تے آ جاندا ہے، عرش دا بھی مالک ہے، فرش دا بھی مالک ہے، اتنا وڈا بادشاہ آسمان دنیا تے آ کے تیرے تے میرے قریب ہو کے ساڈیاں درخواستاں ساڈے کولوں لینا چاہندا ہے، ساڈیاں درخواستاں التجاواں ساڈے کولوں سننا چاہندا ہے، ساڈیاں محبتاں تے جن التجاواں وہ ساڈے کولوں سننا چاہندا ہے، ساڈے دکھڑے اللہ رب العالمین سننا چاہندا ہے۔ اللہ فرماندے نے آؤ میرے بندے ہن تے بڑا تواڈے قریب آ گیا، ہن تے آسمان دنیا تے آ گیا، لیکن اس ویلے دے اندر بندہ مزے دے نال مست نیند دے اندر نیند دی اگوش دے اندر خراٹے پر رہے ہیں، اللہ واضح دے رہے کہ بندیاں میں تیرے قریب آ چکیاں، میں تیرے نیڑے آ گیا، میں تیرے بہت قریب آ گیا۔ اللہ رب العالمین دے نبی ارشاد فرماندے نے اقرب ما یکون الرب من العبد فی جوف اللیل الاخر۔ اللہ نبی فرماندے نے اللہ رب العالمین بندے دے بہت زیادہ قریب ہوندا ہے اس وقت جدو رات دا آخری حصہ رہ جاندا ہے، اللہ رب العالمین بندے دے بہت زیادہ قریب آ جاندا ہے۔ تے سیدنا عمر بن عبسہ رضی اللہ تعالیٰ سے حدیث دے راوی نے اللہ دے نبی نے اس صحابی نو ارشاد فرمایا فَإِنِ اسْتَطَعْتَ أَن تَكُونَ مِمَّن يَذْكُرُ اللَّهَ فِي تِلْكَ السَّاعَةِ فَقُلْ۔ اے عمر بن عبسہ اگر تو ہمت کر لویں، کوشش کر لویں، اپنے آپ نو اس وقت بیدار کر کے انہاں لوگاں دے اندر شامل کر لے، اس گھڑی دے اندر اس سحری دے وقت دے اندر جڑے اللہ دا ذکر کردے نے اٹھ کے انہاں دے اندر شامل کر لے، تینوں اللہ دا تکرم مل جائے گا۔ اس حدیث جو پتہ چلیا کہ سحری دا وقت ایسا وقت ہے جدو انسان دے بالکل قریب اللہ رب العالمین آ جاندے نے، تے اس گھڑی دے اندر اس بندے نو اللہ دی قربت ملے گی، اللہ دا قرب ملے گا، اللہ دا تقرب حاصل ہوئے گا۔ وہ بندہ کہ جڑا اس ٹائم دے اندر اللہ دی یاد دے اندر مصروف ہے، اللہ دے ذکر دے اندر مصروف ہے، اللہ دے ذکر دے اندر کھو چکے ہیں، جو دنیا دی انہوں پرواہ نہیں، اپنے مالک دے نال دی کال ملی ہوئی ہے، اللہ نال دا رابط ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس بندے نو اللہ رب العالمین دی قربت نصیب ہوئے گی، اس بندے نو اللہ رب العالمین دا قرب نصیب ہوئے گا۔ سحری دے وقت اللہ رب العالمین دی بارگاہ دے اندر اٹھ کے اللہ دا ذکر کر رہے ہیں، اللہ رب العالمین نو یاد کر لیا ہے۔ حضرات اے عمل بناواں گے اللہ رب العالمین دا قرب نصیب ہوئے گا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے ارشاد فرمایا
ابن کسان رحمت اللہ علیہ سحری دا وقت ہویا نہ اٹھے، وہ کہندے نے کہ میں ارادہ کیتا کہ فلاں بندے نال جا کے ملاقات کرا، میں گیا وہ دروازہ کھٹکایا، پتہ چلیا بندہ ستا پیا، انہاں بڑا افسوس کیتا، وہ کہندے نے کہ میں نہیں جاندا کہ ہووے مسلمان تو ہووے انسان تے وقت ہووے سحری دا تے کوئی بندہ سو جاوے، وقت ہوئے سحری دا رب العالمین او دے قریب آیا اور کوئی بندہ سو جاوے، اس بات دا کہندے میں تصور بھی نہیں کر سکدا کہ اللہ نو منن والا ہوئے، اللہ نو محبت کرنے والا ہوئے، پیار کرنے والا ہوئے، پھر اس گھڑی دے اندر، اس وقت دے اندر، سحری دے وقت جدو اللہ دے بالکل قریب آ گیا، اللہ نے اپنا عرش چھڑ دیتا اس بندے واسطے، اے بندہ مزے نال سو رہا، اے میرے تصور وچ بھی نہیں سی۔ تائیوں تو میں سحری دے وقت دے ملاقات واسطے آیا کہ بیدار ہونا، اللہ نہ گلاں کردا ہونا۔ اللہ دے پیارے حبیب جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علیکم بقیام اللیل فإنہ دعوۃ الصالحین قبلکم وقربۃ الی ربکم ومغفرۃ للسیئات ومنہات للإثم۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے رات دا قیام کرنا، سحری دے وقت اٹھ کے اللہ دے سامنے کھڑے ہونا، اللہ دا ذکر کرنا، اے دی ترغیب بھی دیتی، اے دی طرف اپنے شوق بھی دلایا، اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے رات دے وقت اللہ دا ذکر کرنا، پچھلے پیر دے اندر سحری دے وقت اللہ دے سامنے کھڑے ہونا، اے دے فائدے بھی بیان کیتے۔ اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ کرام رات نو قیام کریا کرو، رات نو اللہ دے سامنے کھڑے ہویا کرو، تہجد دی نماز پڑھیا کرو، سحری والے اٹھیا کرو، اللہ دا ذکر کریا کرو، کیونکہ پہلے لوگ جڑے نیک گزرے نے یہ جڑا سحری دے وقت اٹھنا اللہ دے سامنے کھڑا ہونا ایویں سی جویں انہاں دی سواری ہویا کردی ہے، جویں انسان سواری نال محبت کردا ہے، یہ رات دے قیام نال محبت کردے سی نا۔ اور پھر آپ نے فرمایا دوسری چیز کیڑی ہے وَقُرْبَةٌ إِلَىٰ رَبِّكُمْ، جدو رات دا تسی قیام کرو گے، سحری والے اللہ دا ذکر کرو گے، اللہ دی یاد چ مصروف ہو گے، اللہ تانوں اپنا قربت نصیب کر دے گا۔ اور دوسرا کام کی ہوئے گا وَمُكَفِّرَةٌ لِلسَّيِّئَاتِ، اللہ تعالی تواڈے گناہاں دا کفارہ بنا دے گا۔ سحری وقت اللہ دا ذکر کرنا، سحری وقت قیام کرنا، یہ تواڈے گناہاں دا اللہ کفارہ بنا دے گا۔ وَمَنْہَاتٌ لِلْإِثْمِ، اللہ تانوں گناہاں کولوں روک دے گا، تو سحری والے اٹھ کے اللہ دے سامنے کھڑا ہو جائے گا، اللہ دا نزدیکی بن جائے گا، اللہ دا دوست بن جائے گا، اللہ دی قربت نو مل جائے گی، اللہ دا قرب پا لوے گا، پھر اللہ تیرے نال محبت بھی کرے گا، پیار بھی کرے گا، اللہ تینوں گناہاں کولو بچا کے رکھے گا۔ من یاد کرو اللہ رب العالمین بچا کے رکھے گا۔ میرے عبیرہ اللہ رب العالمین دی قربت دی انتہا جو جاندی ہے، جیڑا بندہ اس ٹائم دے اندر اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہو جاندا ہے، اللہ دے نبی ارشاد فرماندے نے ثلاثۃ یحبہم اللہ وَيَضْحَكُ إِلَيْهِمْ وَيَسْتَبْشِرُ بِهِمْ، اللہ نے تین باتیں ارشاد فرمایا، آپ نے فرمایا تین بندے ایسے نے جنہاں وال اللہ رب العالمین دیکھ کے ہنس بھی پیندا ہے، جنہاں نال اللہ محبت بھی کردا ہے، جنہاں نو ویکھ کے اللہ خوش بھی ہو جاندا ہے۔ یہ تین جملے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے کہ اللہ انہاں نال محبت بھی کردا ہے، اللہ انہاں نو ویکھ کے ہنس بھی پیندا ہے، اللہ رب العالمین جڑے نے انہاں نال خوش بھی ہو جاندا ہے۔ وہ بندے کیڑے نے؟ انہاں تیناں بندیاں دے اندروں دو قسم دے ایسے بندے نے جڑے سحری والے اٹھ کے اللہ دے سامنے کھڑے ہو جاندے نے۔ سحری دا ٹائم ہوندا ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا بھی کیڑے بندے اللہ دے سامنے کھڑے ہوندے نے، والذی لہ امرات الحسنہ وفراش لین الحسن فیقوم من اللیل
سحری وقت قیام کرنے والے جڑے دو بندے نے انہاں دے اندروں ایک بندہ ہوئے جدی خوبصورت بیوی بھی دے کول موجود ہے، نرم گرم بستر بھی دے کول موجود ہے، لیکن اس دے باوجود فیقوم من اللیل رات دے وقت کھڑا ہو جاندا ہے اللہ دی بارگاہ دے اندر، رات دے وقت کھڑا ہو جاندا ہے اللہ دا قرب حاصل کرنے واسطے۔ تے دوسرا بندہ جڑا سحری والے کھڑا ہوندا ہے او دی کیفیت کی ہے، بڑا لمبا سفر کر کے آیا، سفر دی تھکاوٹ بھی موجود ہے، جسم چکنا چور ہو چکیا تھکاوٹ دی وجہ نال، لیکن اس دے باوجود بھی جدو سحری دا ویلا آندا ہے اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہو جاندا ہے۔ ایسے بندیاں نو ویکھ کے اللہ انہاں نال پیار بھی کردا ہے، اللہ انہاں نال محبت بھی کردا ہے، اللہ انہاں ول ویکھ کے ہسدا بھی ہے، اللہ رب العالمین انہاں نو ویکھ کے خوش بھی ہوندا ہے۔ اور میرے امیر اللہ رب العالمین تے چاہندے نے انسان میرا قرب حاصل کر لین، انسان میرے نزدیک آ جان، میری قرابت انساناں نو مل جائے، لیکن اسی بد نصیب اللہ کولوں دور ہو گیا، سحریاں دا وقت نکل جاندا ہے لیکن اسی اللہ دی بارگاہ دے اندر کھڑے نہیں ہوندے۔ تہجد دا وقت ساری زندگی چ گزر رہا بڑی تیزی دے نال، دن ساڈے زندگی دے گھٹ ہوندے جا رہے نے۔ او وضو کر کے آ جا جلدی مصلی تے کر بھروسہ اکو رب اکلے تے ہے ایہو طریقہ محمد عربی دا صلی اللہ علیہ وسلم، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، جو کوئی بندہ رب دے اگے آن کھلوندا اے سر سجدے وچ رکھ کے تے رب اگے روندا اے، قدر کردا اے رب وی اس دی عرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، چھم چھم رو رو کے سونے نو منا لے تو، دین تے دنیا سب خزانے پالا تو، ہو جا پابند نماز نفلی فرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، اٹھ کے کم کر لے تو رب دی مرضی دا۔ اور میرے امیرا اے جناب کر ویلے اس ویلے دے اندر رب دے سامنے کھڑا ہو جا، رب تے پکار پکار کے کہہ رہی ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، لوگوں میں تواڈے بڑے قریب آ، بڑا نزدیک تواڈے آ چکے ہیں، آؤ نہ میرے ویرو میں تھوڑی جی بات کر دواں، تھوڑی جی بات کر دواں اپنی اسلامی پہنا تے ماواں واسطے بھی اللہ رب العالمین دا قرب انہاں نوں بھی ملے گا، اللہ دا قرب وہ بھی پا سکدیاں نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا المرأۃ عورۃ وانھا خرجت استشرف الشیطان وانھا اقرب ما یکون الی اللہ وہی فی کار بیتھا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جڑا دین لے کر کے آئے نے میرے آویرا، عورت دے حقوق، عورت دی نگہبانی، عورت دی نگرانی دا محافظ اسلام بن کے آیا ہے، جنہ محافظ اسلام اور اسلام عورت دا ہے میرے آویرا کوئی بھی اور دین نہیں جن نے عورت دی حفاظت کیتی ہوئے، عورت دے حقوق دا خیال رکھیا ہوئے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے دنیا والے ہو عورت ساری دی ساری پردہ اللہ نے بنائی ہے، اینو پردے دے اندر رہنا چاہیے، جدو عورت اپنے گھروں نکل دی ہے یہ نال شیطان بھی نکلدا ہے، اینو گمراہ کرنے واسطے شیطان بھی یہ نال نکلدا ہے۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا سب تو زیادہ قریب عورت ادو اپنے رب دے ہوندی ہے جدو عورت اپنے گھر دے اندر ہوندی ہے۔ جیڑی عورت اپنے گھر نو لازم پکڑ دی ہے اپنے گھر دے اندر ہوندی ہے او وقت اودا ایسا ہوندا ہے، اللہ دے نبی فرماندے نے اس حالت دے اندر عورت سب تو زیادہ اپنے رب دے قریب ہوندی ہے۔
اور میرے بھائیوں آج جڑیاں عورتاں بازاراں دے اندر جا کے اور جو کہہ رہی ہیں کہ ہمارا جسم ہماری مرضی، اسی جو مرضی کرتے رہیے، نہ میرے بھائی ایسے لوگاں نو اللہ دا قرب حاصل نہیں ہوندا، ایسی عورتاں نو اللہ دا قرب حاصل نہیں ہوندا۔ اللہ دی نزدیکی، اللہ دا تقرب، اللہ دا قرب اس عورت نو سب تو زیادہ ملدا ہے جڑی عورت اپنے گھر نو لازم پکڑدی ہے۔ اللہ رب العالمین نے اپنے محبوب دی بیویاں نو کہتا ہے کرنا فی بیوتکن، کہ تسی اپنے گھراں دے اندر رہیا کرو، کیونکہ جنہ عورت گھر دے اندر رہے گی اتنا زیادہ اللہ دا قرب حاصل ہوئے گا، اللہ رب العالمین دی نزدیکی حاصل ہوئے گی۔ آؤ میرے بھائیو، اللہ رب العالمین دا قرب ایک اور انداز دے نال، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق اللہ نو اپنے بندے دا اپنے سامنے جھکنا بڑا پسند ہے، اپنے سامنے ڈگنا اللہ رب العالمین نو بندے دا بڑا پیارا لگدا ہے، بڑا سونا لگدا ہے۔ اسی واسطے تے اللہ رب العالمین نے اپنے محبوب نو بھی آرڈر دیتا واسجد واقترب، اے میرے محبوب سجدہ کر تے میرے قریب ہو، سجدہ کر تے میرے قریب ہو جا۔ تے پتہ چلیا سجدے انسان کرے اللہ رب العالمین دے سامنے تے اللہ رب العالمین قرب عطا فرماندے نے، اللہ دا تقرب ملدا ہے۔ اسی سمجھنے ہیں کہ شاید تمالا پان نال، چمٹے بجان نال، تپلے بجان دے نال ادنا قربت ملدا، نہ میرے بھائیو، اللہ دا قربت، اللہ دی قربت، اللہ دا تقرب ملدا ہے سجدیاں دے اندر۔ کل قیامت والے دن ہر پیغمبر بات کہے گا کہ آج اللہ اتنا ناراض ہے کہ اس تو پہلا کدی اللہ اتنا ناراض تے غصے اندر نہیں آیا، اور آج تو بعد بھی اللہ انے غصے دے اندر نہیں آئے گا۔ تو جدو اللہ دے نبی سفارش کرنگے تو راضی کیویں کرنگے؟ آپ نے فرمایا میں سجدے چ پے جاواں گا، سجدے چ پے جاواں گا، انہاں چیزاں نال رب راضی ہوندا ہے، سجدے چ پیار رواں گا، جنی دیر اللہ چاہے گا میں پیار رواں گا۔ پھر آخر اللہ خود فرمان گے اے محمد صلی اللہ علیہ وسلم سر نو اٹھاؤ، سوال کرو دتا جائے گا، جو منگو گے دتا جائے گا، جو سفارش کرو گے سفارش قبول ہوئے گی۔ رب راضی ہویا، غصہ مٹھا ہویا، اس دن دا غصہ کہ جنہ غصہ اللہ نے کدی کیتا ہی نہیں۔ اللہ دا غصہ کیویں دور ہویا؟ سجدے دے نال۔ حضرات یہ سجدے بھی ایسا عمل ہے کہ جتنا اللہ دا قرب حاصل ہوندا ہے۔ اللہ دے پیارے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، صحیح مسلم دی حدیث آقا فرماتے ہیں اقرب ما یکون العبد من ربہ وہو ساجد فاکثر الدعاء۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے صحابہ کرام، سجدے دیے کہتی ایسی حالت ہے کہ جس حالت دے اندر سب تو زیادہ انسان اللہ دے قریب ہوندا ہے۔ یہ مطلب جنہ بندہ نیواں ہوندا ہے اونا اللہ دے قریب۔ سجدہ سب تو زیادہ نیواں ہونا، سب تو زیادہ عاجزی والی انکساری والی حالت ہے کہ انسان اپنی پیشانی اپنا نک مٹی چ ملا دیندا اللہ دی خاطر کہ اللہ ویکھ لا نک بھی تھلے لاتا ہے، پیشانی بھی عزت والی تھلے لا دیتی ہے تیری خاطر۔ رب العالمین فرماتے ہیں کہ تو زمین تے پہ ہے، اس حالت دے اندر سب تو زیادہ تو میرا مقرب ہے، سب تو زیادہ میرے قریب تو ہے سجدے دے اندر۔ اللہ نے فرمایا اس واسطے فائدہ اٹھا کے جدو اللہ دے قریب جو ہو گیا بندہ تے اللہ خوش ہو گیا کہ میرے قریب آ گیا بندہ، میں بھی چاہنا میرے قریب آ جائے۔ فاکثر الدعاء تے سجدے چ دعا کر لیا کیونکہ تسی اللہ دے سب تو زیادہ قریب ہونے ہیں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدو مسلمان بندہ سجدہ کر دے، سجدہ ایک کیتا ہے اللہ رب العالمین جنت دے اندر درجہ ایک بلند کر دیندا ہے، ایک گناہ بندے دا اللہ رب العالمین معاف فرما دیندے نے۔ سجدے دی وجہ تو میرے امیرا آؤ نا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اکثر من السجود فإنه ليس من المسلم يسجد للہ تبارک و تعالی سجدتا للہ رفعہ اللہ بہا درجتا فی الجنہ وحتی عنہ بہا خطیتا۔ اللہ دے نبی فرماتے ہیں جب بندہ سجدے چلا جاندہ ہے اللہ رب العالمین درجہ بلند جنت وچ کر دیندا ہے۔ انسان دی اس پیشانی زمین تے لگی ہوئی دی وجہ تو اللہ گناہ دا مٹا دیندا ہے، اللہ دے بہت زیادہ قریب ہو جاندہ ہے۔
जेड़ी अख जगराते कटदी नहीं, सिर सजदे अथरू सटदी नहीं। ऐसी अख नू जरा समझा दे तू, दिल कुदसियां दे तड़पा दे तू। जदों डिगदा ए सिर जमीन उत्ते, रगड़ पैंदी ए अरशे बरी उत्ते। इंसान सिर जमीन ते रखदा, पेशानी जमीन ते रखदा, अल्लाह रब्बुल आलमीन दे अर्श ते जाके दिल जनाब रगड़ पैंदी है। अल्लाह रब्बुल आलमीन दे अर्श नूं भी पता चल जांदा है ये अल्लाह दा नेक बंदा, इन्हें अपनी पेशानी जमीन ते रख दिती है। जदों डिगदा है सिर जमीन उत्ते, रगड़ पैंदी है अर्श बरी उत्ते। फरिश्ते लिख लैन अजर मुबीन उत्ते, तेरी पाक जबीन झुकाने नू। अल्लाह दे दीवाने दे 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 प्यार दीवाने नू, पा दे खैर तू इस परवाने नू। आखिरी बात मैं बयान करा ते अपनी बात नू खत्म करा। आओ ना मेरे वीरो अल्लाह दे कुर्बत दे रास्ते, अल्लाह दे तकर्रब दे रस्ते, अल्लाह दा कुर्ब में किवें मिलेगा, अल्लाह दी नजदीकी किवें मिलेगी ना। एक नौजवान आया अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आके अर्ज की, अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं जिहाद दे अंदर जाना चाहना। आपने फरमाया तेरा बुढ़ा माई बाप जिंदा है कि नहीं जिंदा? अर्ज की मेरी अम्मी जान जिंदा है। अल्लाह के नबी फरमाते ने फलज़िमहा फ़इन्नल जन्नता तहता रिजलिहा, जा अपनी अम्मी दी जाके खिदमत करना। अल्लाह रब्बुल आलमीन ने तेरी अम्मी दे कदमां थल्ले जेड़ी जन्नत रख दी है ना मेरे अमीरा, जन्नत दे बंदा करीब हो जाता है। ये मां दे जिन्ना करीब होएगा उन्ना ज्यादा अल्लाह दे करीब होएगा। मां नाल जिन्नी मुहब्बत होएगी उन्नी दी मुहब्बत अल्लाह दे नाल होएगी ना। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह उन्होंने किताबुल मुफरद के अंदर एक वाकया नकल किया है। अता बिन यसार रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने इराक विचों एक आदमी आया, सैयदना अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला के सामने बैठ गया अदब दे नाल। अर्ज करने लगा ए अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु, एक औरत नूं मंगनी दा पैगाम मैं भेजिया, उन्हें रिजेक्ट कर दिता, कबूल नहीं किया। एक होर बंदे ने उन्होंने मंगनी दा पैगाम भेजिया, उन्हें उहदे नाल मंगनी करना पसंद कर लिया। मैनू गैरत आई, मैं उस औरत नूं कत्ल कर दिता। हाली मिन तौबातिल, क्या मेरी भी तौबा होएगी? अल्लाह मैनू भी माफ कर देगा। सैयदना अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने ओ नौजवाना अम्मुका हयातुल, क्या तेरी अम्मी जिंदा है? कहने लगा जी नहीं मेरी अम्मी जिंदा नहीं। सैयदना अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने जा चले आ जाला, तुब इलैहि फस्तगफिरुल्लाह व तुब इलैहि व तकर्रब इलल्लाहि मस्तताता। जा बंदे आ चले आ जा, जाके अल्लाह को इस्तगफार कर, अल्लाह को तौबा कर, कोई ऐसे तरीके तलाश कर जिद नाल तो अल्लाह दे करीब हो जाए, तेन अल्लाह दा कुर्ब मिल जाए ना। सैयदना अता बिन यसार रहमतुल्लाह अलैह फरमाते ने ये बंदा चला गया। मैं सैयदना अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु नूं सवाल कीता, उस्ताद मोहतरम ये तां दसो ना तुसीं इन्हां दी मां दी जिंदगी दे बारे क्यों सवाल कीता, क्यों इन्हां कोलों पुछया कि अम्मी तेरी जिंदा है कि नहीं जिंदा? सैयदना अब्दुल्ला बिन अब्बास फरमाते ने ओ ताबिन यसार इन्नी ला आमलमु अमलन अकरबु इलल्लाहि मिन बिर्रिल वालिदाती। ओ ताबिन यसार रज़ी अल्लाह तआला अन्हु, मैं इस्लाम दे अंदर बड़ा खुब के वेखिया, बड़ा चाह के वेखिया, मैनू कोई ऐसा अमल नजर नहीं आंदा जिस अमल दी करन दी वजह तो अल्लाह दे बहुत ज्यादा बंदा करीब हो जाए। मैनू एक अमल नजर आंदा है, वो अपनी अम्मी दी खिदमत है, अपनी अम्मी दे नाल अच्छा सलूक करना है, अपनी अम्मी दे नाल नेकी करना है। ये जड़ा बंदा कर लवेगा सब तो ज्यादा अल्लाह रब्बुल आलमीन दे करीब हो जाएगा। जिन्हां ने अपनी मावां दी कदर नू पहचानिया, मर्तबे ते मंजिलत नू पहचानिया, मेरे वीरा उन्हां दे बारे दे अंदर किताबां पढ़िए। इंसान दे आंसू ही ना रुकन, इंसान अपनी बेसबरा हो जाए, इंसान अपने आप दे कंट्रोल ना कर सके। ज़ैनुल आबिदीन रहमतुल्लाह अलैह इन्हां दा एक रिश्तेदार बयान करदा है, सैयदना मुहम्मद बिन सीरीन रहमतुल्लाह अलैह दे बारे दे अंदर मा रायतु मुहम्मद बिन सीरीना युकल्लिमु उम्महु इल्ला व हुवा यतज़र्रउ। फरमाते ने मुहम्मद
محمد بن سیرین رحمت اللہ علیہ نو میں کدی نہیں ویکھیا انہیں اپنی امی نال گل کیتی ہوئے جدوں بھی انہیں اپنی امی نال گل کیتی عاجزی دے نال انکساری دے نال بے بسی دے نال جدوں انسان بے بس ہو جاندا ہے اس انداز دے نال اپنی امی نال گفتگو کر دے اس انداز نال اپنی امی نال بول دے سی نا کہ بے بس ہو کے لاچار ہو کے عاجزی دے نال. اور سیدنا ابن عون رحمت اللہ علیہ دے بارے دے اندر آندا ہے انہاں دی امی نے انہاں نو آواز ماری فنادتہ امہ ماں نے آواز ماری فاجابها ابن عون رحمت اللہ علیہ نے اپنی امی دی گل دا جواب دیتا ہاں میں امی جان آ رہا وا الا صوتہ صوتها اے دی آواز اے دی امی دی آواز نال بلند ہو گئی فآتق رقبتین انہیں سمجھا میرے کو بہت بڑا گناہ ہو گیا ہے بہت بڑی غلطی ہو گئی ہے کہ میری آواز میری امی دی آواز نال اونچی ہو گئی اس گناہ دے کفارے دے اندر انہیں 2 غلام خریدے تھے انہاں نو آزاد کیتا کہ اللہ میری یہ گستاخی تے بے ادبی معاف کر دے نا. ایک محدث دے بارے دے اندر کتاب دے اندر پڑھے ہے وہ محدث خود بیان کرتا ہے واللہ مرتقیت سطح البیتی ووالدتی فی البیتی لئلا عرفا انا منها. وہ محدث بیان کرتا ہے میں اللہ دی قسم ہے میں اپنی چھت دے اوتے گھر دی چھت تے کدی نہیں چڑھیا جدوں میری امی میرے گھر دے اندر ہوئے میں اپنی چھت تے نہیں چڑھدا اس ڈر دی وجہ تو کتے اپنی امی نال اونچیاں نہ ہو جاواں کتے اپنی امی نال بلند نہ ہو جاواں. جنہاں لوگاں نے اپنی امیاں دا قدر سمجھیا انہاں نو پتہ سی کہ ماں دی قدر کی ہے منزلت کی ہے مرتبہ کی ہے انہاں نے اس انداز نال ادب کیتا اس انداز نال احترام کیتا. آؤ اللہ دا قرب تلاش کرنا ہے اپنے گھر نو چھڈ کے جنگلاں چ نہ جا درباراں تے نہ جا مزاراں تے نہ جا تیرے گھر دے اندر اللہ دا قرب پیا ہے تقرب تیرے گھر دے اندر پیا ہے اپنی امی دی خدمت کر اللہ دا ولی بن جائے گا. جنہوں اللہ دا قرب مل گیا قربت مل گئی نتیجہ کی نکلے گا نتیجہ بیان کر کے اپنی بات کو ختم کرنا ٹائم ہوتے ہو رہا ہے. اللہ رب العالمین نے غالباً سورہ واقعہ نظر ارشاد فرمایا فَإِمَّا إِنْ كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فروح و ریحان و جنت نعیم. اللہ فرماندے نے جنہاں اللہ دے مقرب بن گئے جنہاں نو اللہ دا قرب مل گئی اللہ دی نزدیکی مل گئی یاد رکھیا جے انہاں واسطے راحت ہی راحت ہے سکون ہی سکون ہے عمدہ رزق ہوئے گا اور جنت دیا نعمتاں ہون گیا. حضرات اے اعمال لے فرض دی پابندی کرو نفلاں دا شوق دل دے اندر رکھو سجدے کثرت نال کرو اور تو اپنے گھر دے اندر زیادہ رہن. اور میرے بھائی سحری دا وقت ہوئے اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہو جائے جنہوں اللہ رب العالمین نے او دی زندگی دے اندر امی جیسی نعمت عطا فرمائی ہے او دی قدر کر لوے او دی خدمت کر لوے او دے زیادہ قریب ہو جائے جنہ او دے زیادہ قریب ہوئے گا اُنہ زیادہ اللہ دے قریب ہوئے گا. اللہ کو دعا ہے کہ اللہ رب العالمین سانو ایسے عمال کرنے توفیق عطا فرمائے جتنا اللہ دا قرب اللہ دی نزدیکی حاصل ہو جائے. وما علی الا البلاغ المبین. حضرات اگر اللہ نے چاہیا تو اگلا جمعہ بھی شاید روزہ ہو جائے کیونکہ 30واں دن جمعے والے دن بنتا ہے تے مسجد مدرسہ جڑا سی ادھر بنانا وہ چھت وہ واسطے سارے ساتھی تعاون کرو. اے جڑے پیسے اکٹھے ہو رہے ہیں چولی پھیری جا رہی ہے یہ مدرسے واسطے پھیری جا رہی ہے. انشاءاللہ اس مدرسے دی چھت تے چھت پاڑی ہے اوتھے حفظ دا شعبہ انشاءاللہ اسی کھولنا ہے. ساتھیاں نے اگے بھی اعلان کیتا ہے کہ اپنی زکوٰۃ صدقہ خیرات فطرانہ یہ بھی جڑا نا ساتھیاں نے ادا کرنا ہے اس مدرسے واسطے جڑا نا دین تاکہ وہ مدرسے واسطے پیسے اکٹھے ہو جان او دی چھت پی جاوے. اس تو بعد انشاءاللہ حفظ دی کلاس دا بچیاں دا یہ دا آغاز کر دیتا جائے گا. حضرات اگر انسان کو اتنی کمالیت موجود ہے
کہ جیڑی 52.5 تولے چاندی دے مطابق وہ تول موجود ہے، بلکہ ایک عالم نے میں سنیا سی جد کو 1,30,000 موجود ہے نا، وہ دیتے زکاة فرض ہے، یا کم از کم کی ہے 52.5 تولے جڑی چاندی ہے او دے برابر اگر پیسے موجود نے انسان کول تو اس بندے تے زکاة ادا کرنا فرض ہو جاندہ ہے، وہ اپنی زکاة نو کڈے 40واں حصہ ہوندہ ہے، یعنی 1 لاکھ نو 40 نہ تقسیم کر لو، غالباً 2500 روپیہ بندا ہے 1 لاکھ وچ، اس انداز دے حساب نال۔ ہن گندم دا موسم ہے، گندم دی کٹائی ہونی ہے، اناج گھر آ جانا تے دے 20 منہ دے اندر 1 من جڑا ہے نا وہ اللہ تعالیٰ دا حصہ ہے، وہ بھی انشاءاللہ مدرسے تے انشاءاللہ لانا ساتھیاں نے مدرسے نہ تعاون کرنا۔ تے فطرانہ 2.5 کلو دے حساب نال اگر جڑا ریٹ گورنمنٹ نے کڈیا 4000 او دا لا لو تے تقریباً 250 روپیہ بندا ہے۔ اگر کوئی بندہ کہندا جی 4000 نو کون دیندا، حکومت نے اعلان ہی کیتا نا، کسی نے 5000 نو دینی، کسی نے 6000 تو اس حساب نال دے دے، یعنی 2.5 کلو دی قیمت لا لے۔ اگر نہیں قیمت لانی تو 2.5 کلو گندم 1 فرد دے حساب نال دے دے کوئی مستحق بندے نو۔ یہ فطرانہ جڑا ہے نا یہ عید پڑھن تو پہلے انہوں ادا کرنا ضروری ہوتا ہے، عید پڑھن تو پہلے، اگر عید پڑھن تو بعد ادا کیتا جائے وہ پھر عام صدقہ ہوئے گا، فطرانہ نہیں ہوئے گا۔ اس فطرانے دی وجہ تو اللہ تعالیٰ جہاں انسان روزہ رکھدا ہے اور نیکیاں کردہ رمضان دے اندر او دیاں جڑیاں کمیاں کوتاہیاں نے اللہ تعالیٰ او جڑا نا انہوں پورا کر دیندا ہے۔ اس واسطے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے یہ فطرانے والا معاملہ، اور فطرانہ کر دے ہر فرد تے اور ہر مسلمان تے، بے شک وہ غلام ہے تے بے شک وہ آزاد ہے، بے شک مرد ہے تے بے شک عورت ہے، بے شک بچہ ہے یا بچی ہے، بلکہ عید تو پہلے بھی جڑا بچی یا بچہ پیدا ہوئے گا نا او دا بھی فطرانہ ادا کرنا، یعنی کر دے ہر فرد ودا 1 فرد دی طرف جڑا نا 2.5 کلو گندم دے حساب نال گندم کٹ دے ہو یا او دی جڑی قیمت تسی دینی ہے وہ جڑا نا فطرانہ کٹنا ہے، اور یہ ضروری ہے۔ اور جنہاں لوگاں نو فطرانہ دینا ہے انہاں نے بھی اپنا فطرانہ کٹنا، یعنی کوئی بھی بندہ اس تو مستثنا نہیں، یہ نہیں ضروری کہ جن کو مال ہے صرف فطرانہ انہیں کٹنا ہے، جنہوں اسی فطرانہ دے رہے ہیں جڑا فطرانہ لین دا مستحق ہے نا انہیں بھی گاں فطرانہ اپنا کٹنا، ہر بندے واسطے جڑا نا یہ لازمی ہے فطرانہ جڑا نا وہ ضرور نکالے۔ اللہ رب العالمین توفیق عطا فرمائے۔ ایک اعلان سن لو، نماز ادا کرن تو بعد سارے جماعتی حضرات وہ اتنے تشریف رکھے جے، کوئی ساتھیاں نے مشورہ کرنا ہے تو اس مشورے میں شامل ہو کے مشورہ جو ہو جائے گا اس تو بعد ساتھی جڑا نا وہ جان مشورے دے اندر جماعتی حضرات ضرور شامل ہوں۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔